لله وكفى والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق شکر الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک وأصحابك يا سيدي يا محمد رسول الله. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیۃ والثناء بعد. قادر مطلق جل جلالہ اما نوالہ عظم برہانہ دی پاک بارگاہ دے اندر دعا ہے حق تعالی جل مجدہ الکریم سونا بندہ ناچیز دے دل دماغ زبان و نگاہ ذہن نو ہر طرح دی غلطی خطا تو محفوظ و مامون فرماوے. آمین. صدقہ مدنی تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. آپ دی زلف عنبریں دا نعلین پاک دے تقدس دا صدقہ کلمہ حق بولنے دی توفیق نصیب فرماوے. دوستو، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر فقیر جناب ہوراں دے سامنے رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دے فرمان شریف دی روشنی دی اندر کچھ فکر انگیز انسان نو اپنی آمد دا دنیا دی اندر آمن دا مقصد یاد کران والیاں گلاں پیش کرن دی کوشش کراں گا. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ رب العالمین فقیر نو شرح صدر دے نال دل جمی دے نال اخلاص دے نال اور لالچ و تمی نو دماغ چوں کڈ کے محض سنگیاں دوستاں بیلیاں اپنی اصلاح دی نیت دے نال بیان کرنے دی توفیق نصیب فرماوے. دوستو، جناب ہوراں دی اے ہے کہ میرے ول توجہ ہوئے. میں جناب ہوراں نو پہلے بھی کیا ہے کہ
اگر اے توجہ رکھ کے خطاب سن سکتے ہو. نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، سفید امیر لال پاک بہاول شیر. میں گلاں سمجھان والیاں ضروری پیش کرنیاں نے. گلاں ڈھیر ساریاں ہوندیاں نے، وقت ذرا مختصر ہوندا ہے. تمہیں پتہ ہے کہ مرض جس وقت آغاز ہوئے نا، مرض آغاز ہوئے اس وقت دو ترائے گولیاں بھی انسان نو فائدہ دے جاندیاں نے، پر جس وقت آندے نے مرض لمبی ہو جاوے، مرض لگ جاوے، اس وقت مڑ ایک ادھے دن دی دوائی فائدہ نہیں دیندی، مستقل لمبے کورس کرانے پیندے. تو دوستو ان حالت کورس والی بنی ہوئی ہے. میں جناب نو کچھ سمجھانا چاہنا، دعا کرو اللہ تعالیٰ مینوں سمجھانے دی توفیق نصیب فرماوے اور جناب نو سمجھنے دی توفیق نصیب فرماوے. دوستو اس گل نو تے تساں اچھی طرح جان دیو کہ ساڈے وچوں بہتے لوگ اساں بہتے اپنے اس جگ دے اندر آمن دے مقصد نو بھول چکے ہیں. اپنی تخلیق دا، اپنی پیدائش دا، منی دے قطرے وچوں ایڈا سونا رب نے وجود بنایا ہے، جس مقصد واسطے بنایا ہے اساں او مقصد بھول چکے ہیں. ایک بات. دوسری بات یہ ہے کہ انسان دو شیاں دے مجموعے دا نام ہے، ایک ہے جسم اور دوسری شے ہے روح. سبحان اللہ. صحیح بات یہ ہے کافر دی گہری سازش دے نال انہیں ساڈے نال دشمنی کی تھی. نتیجہ یہ نکلیا کہ اج دا انسان جسم دی زیب و زینت دے پیچھے انج پہ گیا ہے کہ جسم پرست بن گیا ہے. روح والے بندے، روحاں نو سوارن والے بندے، روح تے نگاہ رکھن والے بندے او اس جگ تو یا مک گئے نے یا مکن دے بالکل نیڑے اپڑ گئے نے. میں اے جملے محض رسمی نہیں بول رہا، جو جگ دے اندر حق حقیقت ہے انہوں سامنے رکھ کے بول رہا. جسمہ دی زیب و زینت ہے، ان دی صفائی ستھرائی ہے، ان دا جگ دے اندر اتنا کو وافر مقدار سامان مہیا ہے کہ گل سمجھ تو باہر نکل جاندی. مگر او لوگ جنہاں نو اپنے جسم دا خیال نہ ہوئے، ان دی میل کچیل دی پرواہ نہ کرن. کیوں؟ مولا نے جڑا پیار پانا ہے نا، تعلق جوڑنا ہے، انہیں جسم ویکھ کے نہیں اندر دی روح ویکھ کے جوڑنا ہے. رب دی قدر ساڈی بارگاہ ساڈے نگاہ وچ کنی کو ہے کہ جنوں رب نے ویکھنا ہے، جندے وال مولا دی نگاہ ہے،
ایک گل کراں، دنیا دار تے دنیا دار رہ گئے، مولوی بھی نیچ دماغ دے بن گئے، اونج دے لوگ نہیں رہے جڑے کام کردیاں آدھے ذہن وچ مولا دی رضا پیش نظر رکھن والے ہوندے۔ اے کام کران گے لوکی راضی ہون گے، شور لاؤ لوگ خوش ہون گے، شعر سناؤ لوگ خوش ہون گے۔ لوگاں نو راضی کرنا، لوگاں نو خوش کرنا، لوگاں نو آدھی طرف مائل کرنا تقریباً ہر ایک انسان دی یہی کوشش ہے۔ او لوگ جنہ دی نگاہ دے اندر انسانہ دی کوئی قدر نہیں، اے دنیا دار لوکاں دی کوئی قدر نہیں ہوندی سی، انہاں تو دماغ ہٹا کے، انہاں تو توجہ ہٹا کے، انہاں تو نظر ہٹا کے ہر ویلے آدھے دماغ اپنے رب دی رضا سامنے رکھن والے ہوندے سن، او لوگ لگدا انجیے بھی قبراں نوں ٹر گئے۔ یارو میں جڑیاں گلاں کر کے جناب ہوراں نے توجہ نو اپنی طرف مبذول کر رہے ہیں، یاد رکھو لمیاں عبادتاں دوجے پاسے فکر سوچ اپنی آمن دے مقصد نو یاد کرنا اے ڈھیر ساریاں عبادتاں نالوں چنگا ود تے ثواب رکھتا ہے۔ ہون حالت کیا بن گئی ہے؟ میں جناب رانو ایک دو حدیثاں پڑھ کے سنانا، تساں سنو اپنے نبی دی گل تے پلے بنو۔ یارو خیر اگر جے تساں دنیا دے اندر عظمت چاہندے ہو، قسم خدا دی کر کے آنا، رب سونے آدھے حکمہ وچ اینی عظمت رکھی ہے، بندہ اپنا دا جاوے رب دنیا وچ بھی عزت دے چھڑ دے، اگلے جہان دے اندر بھی عزت دے چھوڑ۔ میں ہن جناب برانو قرآن دی آیت بطور برکت دے پڑھ کے حدیثاں سنانا، اپا حدیثاں سننیاں نے اپنے اندر چاتی مارنی ہے کدے اساں انہاں وچوں تے نہیں ہیں۔ توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ اللہ رب العالمین جل مجدہ الکریم نے فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ فرمایا ساڈا یار ساڈی مرضی تو ہٹ کے نہیں بولدا، انساناں نو انسان بنانا والی کتاب، سیدھا راہ وکھاون والی کتاب، انساناں نو اپنے مولا تو جڑے وچھڑے ہوئے نے رب نال ملان والی کتاب۔ مسلمان دے تو غافل ہی بڑا ہو گیا ہے، اندے تو دور ہی بڑا ہو گیا ہے۔ کڈا چنگا زمانہ سی، کڈے چنگے لوگ سن، سویر کاروبار نو نکلنا ہے، قرآن دا دیدار کرنا ہے، جدو گھر پیچھا مڑنا ہے، بیوی بچیاں کول بعد جانا ہے، رب دے قرآن دا دیدار پہلا فرمانا ہے۔ دنیا ناول پڑھے، ڈائجسٹ پڑھے، فارغ وقت لب جاوے، سونے اخبار پڑھ کے اپنا دل بہلائے، اور دلان دا چین رب نے ڈائجسٹ ناولا فلمہ میں نہیں رکھیا، یہ تے سراسر بے چینی دا سامان ہے۔
دل دی بے قراری دا سامان دل دی دنیا نو اجاڑ دیندا ہے اندر نو بے رونق کر دیندا ہے بے سواد کر دیندا ہے مولا مڑ دل دا چین کے لئے بوئے تو لبے گا رب نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب اسا دل دا اطمینان تے چین گناہواں وچ نہیں رکھیا اپنی یاد تے اپنے پیار وچ رکھیا توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ گلاں بڑیاں کرن والیاں نے دل دماغ دے اندر بٹھاون والیاں نے جاگ پے اس لمحے تو پالو جس لمحے اکھاں بند ہو جانیاں نے آدھیاں بھی بیگانہ ہو جانا ہے یارا سجنا بھی دشمن بن جانا منہ تے مٹی آدھے رومال نال صاف کرنے والے بھوک بھر بھر کے منہ تے پا جانا ہے سونیا اساں بڑے بے خبر ہو گیا اپنے مولا تو بڑے بے دور ہو گیا اپنے آمن دے مقصد نو بھول گیا نفس دیاں شہوتاں نے دنیا دیاں مادی رغبتاں نے چکا چوند عیاشیاں نے سہولتاں نے دنیا دے آرام نے سانو کسے کم دا نہیں رہن دیتا او جہان جس جہان دے اندر اسا امتحان واسطے آئے ساں او جہان جتھوں اسا امتحان واسطے آئے ساں جڑا عصری جہان ہے جڑا مقصودی جہان ہے انہوں بھول گئے اس دنیا دے جہان نو ہمیشہ دا جہان سمجھی بیٹھے ہیں سونیا وقت کوئی دور نہیں جدو اکھاں بند ہو جانیاں نے ہر شے تے رہ جانی ہے دنیا دی لذتاں دنیا دے ساز و سامان ایتھے رہ جاون گے دنیا لڑدی ہوئے گی اساں انسیتا لباس پاک قبر نو ٹر جانا ہے پتہ نہیں کیڑیاں نے کی حال کرنا ہے وہ دنیا دے اندر اپنی عزتاں بچان والے وہ سجنا ادھر ویکھ اج کوئی ساڈے خلاف بولے جواب دین جو گئے ہیں وقت تو آوے گا قبراں نو ٹراں گے دنیا گلے کرے اساں جواب دین جو گے نہیں ہوواں گے وہ یارا پھر مولا نال وفا کر جڑا مولا نال وفا کردا ہے رب اون دی نیک نامی لوگاں دے دلاں وچ پا چھڑدا ہے خیر سونیو گلاں شکوے پھر سارے نے میں حدیث سنانا میرے آقا نامدار مدنی تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ نے فرمایا یأتی علی الناس زمان فرمایا ان قریب لوگاں دی تے ایک وقت انج دا آ جاوے گا غور نال سنیا جے انج دا وقت آ جاوے گا بطونہم ہمامہم شرافہم متاعہم قبلتہم نساؤہم دراہمہم ودنانیرہم دینہم دراہمہم ودنانیرہم اولئک لا خلاق لہم عند اللہ میرے مدینے دے تاجدار نے فرمایا لوگاں تے ایک وقت آ جاوے گا اونا دا مقصد جیون دا اونا دی کل تگو دو کوششاں محنتاں صرف پیٹ اور ڈھڈ واسطے ہون گیاں اس گل تے میں تھوڑی جی وضاحت کرنی غور نال سنیا محض ڈھڈ تے پیٹ واسطے ہون گیاں
جویں سید اکبر الہ آبادی بولے فرمایا خدایا اس مہذب کی ولادت کا بھی کوئی دن ہے خدایا اس مہذب کی ولادت کا بھی کوئی دن ہے ماں کے پیٹ سے نکلا اور اپنے پیٹ میں گم ہے غور نال میری گل نو سنیا اندے تے میں تھوڑا جا کلام کرنا وہ سجنا ایسے ڈھڈ واسطے ون پونے ریسٹورنٹ نکل پئے ون سونے ریسٹورنٹ نکل پر صحیح دساں سانو انساناں وانگو کھان دا ول نہیں نہ آیا مولا نعمتاں دے مار لاوے ون سونے ذائقے تیرے میرے واسطے شیاں وچ بار چھوڑے پر تو میں کھائیے کھان دیا بسم اللہ مولا دا نا یاد نہ ہوئے وہ کھانا کھا پیٹ بھر لئیے الحمدللہ مولا دا نا رب دا ذکر یاد نہ ہوئے امام غزالی نے تھی ایڈی وڈی گل کی تھی فرمایا جدوں تیرے میرے سامنے کوئی لذیذ چسکے آلا سوادی کھانا آوے ادو ایک بارہ بسم اللہ نہیں ہر لقمے تے بسم اللہ پڑھیا کر تاکہ کھانے دا سواد تینو مولا دی یاد نہ بھلا دے تیرے پیش نظر رہے اسا دنیا کے اندر کھاون واسطے نہیں آئے اپنے مولا دی یاد تے معرفت واسطے آئے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ او سونیو میرے نبی نے جو فرمایا سی کہ اونا دیا کل محنتاں اونا دے زندگی دے مقصد پھیڈ تے پیٹ ہون گے زبان دے چسکے سواد ہون گے پر سجنا یہ تھے ایک گل کر جاواں حضرت داؤد تائی دی بڑے پیار علی گل توجہ ہوئے تو ذرا ذوق نال بولو نا سبحان اللہ اے انساناں دیاں گلاں ہوندیاں نے جنہاں گلاں نال انساناں نو انساناں وانگوں ول زندگی گزارن دا ول آوندا ہے حضرت داؤد تائی رحمت اللہ تعالی علیہ صدقے جاواں آپ دی گھر والی آپ نے کولائی عرض کر دیئے لجپال میرے سر دے تاجا میرا جی کرنا ہے میں تیرے واسطے خصوصی کھانے پکاواں تو ساں روزہ رکھ دے ہو سکی پھکی روٹی نال گزارا کر کے تے دیہاڑے گزار لیں دے ہو غور نال گل نو سنیا جے او سونیو او کھانا ہی کادا کھانا ہے جڑا زبان نو سواد تے دے پر دل نو مولا دے ذکر دا سواد نہ دے بندہ روٹی کھاوے زبان نو چسکا تے آوے اور پر دل نو مولا دی یاد چو لذت نہ آئے ان زبان دی لذتاں تے رہ گئیاں نے پر دل مولا دی یاد نال لذت محسوس کرے قرآن پڑھے تے انو چس آوے اے رونقاں ہی مک گئیاں نے قسم خدا دی پالو لوگاں دی توجہ ذائقہ چسکا سواد اے دے ول نہیں سی ہوندی سکی پھکی تے گزارا کر لیندے سن قسم خدا دی اللہ انہاں دا دل انج دا بنایا ہوندا سی ادھر رب دا نام لیندے نے رب انہاں دا دل سواد نال وی بھر دیندا سی لذت نال وی بھر چھوڑدا سی تو میں
زبان دے چسکیاں دے طلبگار بن گئے انسان جڑی شاید طلبگار ہوئے ان او مل جاندی ہے اسا زبان دے چسکیاں دے طلبگار بن گئے ون سمنا چسکا ہے ون سمنا چسکا ہے پر مولا دی یاد کریے تے چسکا آوے نماز پڑھیے تے چسکا آوے درود پڑھیے تے چسکا آوے قرآن پڑھیے تے چسکا آوے رات بسترے تے چین نہیں مسلے تے چین آوے رب نال مناجات دی لذت ہووے آہو التجا ہوئے اے شیعہ کھس گئیاں اے ساڑے دل دماغہ وچو نکل گئیاں کیونکہ طلبگار ہی نہیں نے حضرت داؤد تائی دی گل سن ایمان تازہ ہوئے گا حضرت داؤد تائی رحمت اللہ تعالیٰ نے صدقے جاواں آپ دی گھر والی نے آپ واسطے ون سمنے کھانے پکائے بٹیرے پکائے مرغے پکائے ون سمنے کھانے پکا کے آپ دے سامنے رکھے نے آپ نے جدو کھانے تو برتن ہٹائے برتن بونا وغیرہ ہٹایا خوشبو نہ کنو پئیے آپ نے غلام نو بلایا فرمایا اے قریب فلانی گلی دے اندر 2 یتیم بچے رہندے نے انہاں نو بلا کے لیا یتیماں نو بلایا سنے برتنا کھانا پیش فرمایا آپ دی گھر والی نے عرض کی لجپالا میں ایڈے شوق نال تواڈے واسطے کھانا پکایا ہے تساں تناول نہیں فرمایا اگے بچے نو دے چھوڑیا ہے میرا تے شوق بھی پورا نہیں ہویا حضرت داؤد تائی رو پئے کاش مسلمان اس جملے نو یاد رکھ دے حضرت داؤد تائی رو پئے آپ نے فرمایا میری گھر والی ہے یاد رکھ لے جڑا کھانا تو پکایا ہے رب تینوں جلا دے گا اگر میں کھا لیندا جدو تہجد ویلے میں نماز پڑھن واسطے رب دی یاد کرن واسطے اٹھنا سی اسے کھانے گند بن کے نکل جانا سی میں انہاں یتیماں نو دے چھڑیا ہے انہاں نے کھانا ہے نال درد بھری آواز نال میرے واسطے دعا کرنی ہے ویکھی لوح محفوظ تے میرے درجے کنے بلند ہون گے ہاں سن میں کر لوں میں نے سن وہاں تو مسلم کر لوں سوال توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ میری گل سمجھ آ رہی ہے کہ کوئی نہ آ رہی بولو تے صحیح پر اللہ دی قسم ہے مینوں تہاڈی سمجھ نہیں آ رہی تساں کی چاہندے ہو مینوں تہاڈی بالکل سمجھ نہیں آوندی کہ تساں کی چاہندے ہو خیر گلا مناسب نہیں میں اپنی گل ہی جاری رکھنا وا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سونیو ساڈا حال کیا بن گیا ہے اساں انسان تھے انسان رہے اساں اے پاک جانور کجا اساں تے وفادار کتے بھی نہ بن سکے ساڈا حال تے اس پیٹو کتے والا بن گیا ہے سناواں توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ تہاڈا دل منے گا بزرگاں لوگاں نے مثال لکھی ہے ہو سکتا ہے گل واقعات ہو رہی سچی خیر فرماندے نے ایک لوہار سی انہیں کتا بھالیا ہویا سارا دن لوہا کٹ دے پر کتا نہیں جاگدا کتا بیدار نہیں ہونا ان دی آنکھ نہیں کھلدی جو ہی روٹی کھان دی گل آندی ہے پونا کھولدا ہے کتا جھٹ پٹ اٹھ پیندا ہے بیدار ہو جاندا ہے جاگ پیندا ہے سونیو ایک دن لوہار نے سوچیا آزمانا عجیب کتا ہے انہیں سارا دہاڑ لوہا کٹیا
گل نتیجے تے آوے گی نا تھوڑا دل مننے گا یار ساڈا حال بھی ہے ویسے اس سے کتے حال ہے سونیو انہیں سارا دن لوہا کٹیا دکان ہلا چھٹی لوگ ہل گئے ہاتھ بن کے آندے نے یار کچھ صبر نال کم کر حوصلے نال اج تے خیر کر چھڈی آئی دکان دیاں چوڑا ہل گئیاں نے پر مجالے کتے نے ماڑی اکھ بھی کھولی ہوئے نہیں جاگیا بیدار نہیں ہویا پر سونیو جدوں روٹی آئیے انہیں بڑے دھیان نال پونا کھولیا برگی توڑی منہ وچ پائی کوشش کیتی کہ چبار دی آواز برکی دے چبار دی آواز بھی منہ وچ باہر نہ نکلے وہ ایویں لب ہلے کتے چھال ماری اٹھ کے بیٹھ گیا بڑا چکنا ہو کے بڑا بیدار ہو کے بڑا سر نو جھٹکا مار کے بیٹھ گیا او لوہار آخدا ہے میں حیران تیرے تو سارا دن لویا کٹیا ہے تیری اکھ نہیں کھلی بیدار نہیں ہویا ہے تیرے ہوش نہیں آئی پر کی وجہیں چبار دی آواز نے بھی تینوں اٹھا چھڑیا سونیا ادھر تیرا میرا حال میں ہونے مثال دیواں گا تھوڑا دل منے گا وہ سے کتے آلائی بن گیا ہے سارا دن بدان چلے اکھ نہ کھلے بیدار نہ ہوئے ہوش اچ نہ آوے ورماری جی روٹی تے برکی دی آواز انہوں اٹھا چھوڑے ان دی غفرت دور کر دے وے ان دی نیند توڑ دے وے سونیا ادھر وے رب رسول دیاں گستاخیاں دے لکھ ودھان چل دے رہے سانو جاگ نہیں ہوندی بیداری نہیں ہوندی اکھاں نہیں کھلدیاں ہوش نہیں ہوندی پر نکی نکی گل تو کھان دی گل یاد آ جاندی ہے کھان پین تو لڑائیاں بھی ہو جاندیاں نے کھانے دے اندر نمک مرچ تیز ہوئے ہفتیاں دے ہفتے تے مہینے دے مہینے دماغ اچ گل رہندی ہے میں فلاں کو روٹی کھا دی سی یار کھانا سوادی نہیں سی فلاں کو کھا دی سی بڑا سوادی سی وہ سونیا رب رسول دی کیڑی گستاخی ہے جڑی اس جگ دے اندر نہیں ہو رہی یارا رب دا قرآن تے روڑیاں تے رلدا ہے اللہ دا نا وہ جس قوم دی نگاہ دے اندر گٹرا وچ رلدا ہووے اینو رب دے نا دی پرواہ نہ ہووے پر اپنے کپڑیاں دے کھٹے دی پرواہ ہووے تے اس کتے نالوں بھی بھیڑا ہے کہنا ہو سکتا ہے دل نہ مننے تے میں مزید وضاحت کر دے عرض کرنا سونیو تو آڈا رومال ہوئے تساں کسے نو توفے دے اندر دے دے ہو باس کٹ دے دے ہو توفے دے اندر یار بڑی پیار بڑی شہوے لے کے تے اپنے واسطے آیا سا پر تینوں توفے دے اندر پہ دینا تمک زیادہ ہے تینوں توفے دے اندر پہ دینا اگلے دن ویکھیں انہیں ریڑی تے وشا کے اتے امرود رکھے ہوں اتے مالٹے رکھے ہوں اتے سیب رکھے ہوں سوچ تیرے میرے اندر دا کی حال بنے گا کنا غصہ آئے گا کنا غضب آئے گا یار تو قدر نہیں کی تھی میری دیتی ہوئی شہری آدھا رومال ریڑی آلا سیب جوڑے غصہ آ جاندہ ہے پر اخبار رب دا قرآن لکھیا ہے رب رسول دا نام لکھیا ہے اتے سیب تھلے اور اللہ ہوئے پر تیرے میرے اندر ہوش نہ آوے
اندر دھجکا نہ لگے روگ نہ پڑے تے پھر سونیا اسا تے اس کتے وانگو ہی بن گیا جڑا پیٹو سی بدھان وچن تے نہ جاگے وہ سونیا روٹی دے چبار تے جاگ پڑے وگرنہ اگر وفادار کتے بھی بن دے کتا ہوئے وفادار او رات سوندا نہیں جاگدا رہندا ہے کیوں جس مالک دا کھادا ہے متا اوندا نقصان نہ ہو جاوے متا اوندا نقصان نہ ہو جاوے مینوں ایتھے گل یاد آندی ہے خواجہ قطب الدین دی آپ دیکھو ایک بندہ بڑے دور دراز تو آیا آنکھیں آنکھتا ہے لجپالا تہاڈا نام بڑا سنیا ہے کوئی نصیحت فرما چھوڑو کوئی نصیحت فرما چھوڑو کوئی کام دی گل ہوئے تیری جڑی دل وچ رکھاں بڑے چنگے لوگ ہوندے سن بھاویں گناہگار سن پر سچیاں گلاں دے طالب ہوندے سن تن ایک گل نہ کرا گل بڑے غور نال سنن والی تساں میں کدے ذہن بن جاوے سوچئے کہ ساڈی قدر رب دی بارگاہ وچ کنا ہے کیونکہ وہ اپنی مخلوق تے نگاہ رکھدا ہے اپنی مخلوق تے نگاہ رکھدا ہے وہ تے کیڑیاں دی بھی سندا ہے اسا انسان ساڈی رب دی بارگاہ دے اندر قدر ہے یا نہیں کنی کو قدر ہے یا نہیں ہے بزرگ فرماندے نے جدوں گناہ دا ارادہ کریں ادو اندازہ کیتا کر تیرے میرے دل چ رب دی قدر کنا ہے رب دا حیا کنا ہے برا بول بولن لگے رب تو حیا کرے سمجھ لے قدر بڑی ہے گناہ کر لگے دھجکا وجے کس مولا دی نافرمانی کر لگے وہاں سمجھ لے قدر بڑی ہے او یارا گناہ کرے مولا یاد نہ ہوئے سمجھ لے رب نے کتیاں دی صافچ پا چھڑیا ہے وہ جڑا مولا دے خوف چاہ کے گناہ چھوڑ دیندہ ہے رب دی بارگاہ دے اندر عزت بھی پا جاندہ ہے مقام بھی پا جاندہ ہے کاش تو میں نہ گلاؤں تے غور کر دے ہون بھی سوچ سکنے ہیں کوئی برا کم کر لگے ہیں حرام کم کر لگے ہیں برائی کر لگے ہیں پیارا ادھر نظر اٹھی کسے دے سفید لباس اتے سفید جسم اتے پئی سیب و زینت میک اپ دی بڑی کشش ہے ادو سوچیں جی بڑا کر دائے پر میرے مولا روکیا ہے نظرہ نیویاں کریں سمجھ لائے رب دی بارگاہ قدر بڑی ہے قدر بڑی ہے نظرہ ایڈیاں پلیت ہو گئیاں کہ پلیت شے ویکھیے سواد آندہ ہے مولا دا پاک قرآن ویکھیے تے سواد نہیں ہونا سونیوں ان آنکھاں نو ٹھارن واسطے اج موبائلاں تے کجریاں دیاں تصویراں نے او لوگ تے قبراں نو ٹر گئے جڑے غیر محرم عورتاں دے حسن نال اکھاں نہیں سن ٹھار دے مولا دے قرآن دی تلاوت تے زیارت نال ٹھار دے سن ہائے توجہ ہے سجنوں ذرا ذوق نال مولانا سبحان اللہ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی دی گل سنان لگیا سا بندہ آیا ہے عرض کردہ لجپالا کوئی نصیحت فرماو آپ نے نظرانی میاں کی تھیاں نظر اٹھا کے فرمایا یارا اگر مولا دی اپنے رب دی قدر اپنے رب دی قدر اگر آدھے نالو ود تے نہ کر سکیں
تے کم از کم رب نو آدھے جنہ ہی رتبہ دے دے، آدھے جنی قدر ہی دے دے۔ یہ کوئی نصیحت ہے؟ یہ کیویں دی گل ہے کہ میرے دل دے اندر مولا دی قدر میرے آدھے جنی بھی نہیں ہونی۔ ایک گل کی تھی جے آپ نے فرمایا بیلیا غصہ نہ کر، تو میں نو آکھیا ہے نصیحت کر، میں کر چھوڑیے، من بھاوے نہ من دلچ بٹھا کہ پرے سٹ دے، میں نو اس شے نال غرض نہیں۔ ٹھیک آندہ سرکار میں ہن پیچھے اپنے گھر مڑنا وا۔ آپ نے فرمایا شام دا ویلا ہو گیا ہے، جڑے راؤں تو لگنا ہے بڑا خطرناک، رات رک جا سویرے ٹر جاویں۔ انہیں آکھیا چلو ٹھیک ہے، رات رک گیا ہے، سویرے جان لگیا۔ رب دے فقیر نے فرمایا ناشتہ فرما لے پھر ٹر جاویں۔ ناشتہ وہ کمرے دے اندر بیٹھ گیا، اوندے والے ناشتہ آیا، اوندے والے ناشتہ آیا، چھاپی دے اندر چنگیر دے اندر ایک پاسے سکی روٹی ہے، نال گھیو والی روٹی ہے، نال مکھن، نال گوشت، پانی بھی آیا بڑے چسکے سواد نال۔ بسم اللہ پڑھی یا نہیں پڑھی جو بھی ہے سی کھان لگیا ہے۔ ادھر منگتے نے آواز لائیے اور رب دے ناتے میں کچھ دے۔ اور جرا سکی روٹی دا ٹکڑا پیا ہویا سی انہیں چکیا ہے، منگتے نو دے چھڑیا ہے رب دے ناتے۔ آپ چوپڑی روٹی کھاندہ رہا ہے، کھا کے جدو اٹھیا فقیر کو لایا، آندھا اجازت دے۔ آپ نے فرمایا او جھلیا راتی نصیحت کی تھی سویرے ہی بھول گیا ہے، رب نو آدھے نال ود تے قدر نہیں کہ چلو کم از کم آدھے چینی دے چھوڑ لو۔ یہ روحاں والے لوگ سن، اپنے اندر تے توجہ رکھ دے سن، اپنے اندر تے دھیان رکھ دے سن، انہوں سوارن دی سوچ دے سن، اندر نو میلا کچیلا نہیں سنون دیں دے، اندر نو داغدار نہیں سنون دیں دے، اندر نو پلیت نہیں سنون دیں دے۔ پاکی دا زمانہ سی، جدر نظر پہنی سی رب دے ولیاں دی قطارہ ہی لگیا ہوں دیاں سن۔ سادہ پیر باہو بولیا سناواں ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ فرمایا نائک سنگی او یارا سنگ نہ کریے، اتے کل نو لاجنا لائیے، بچے او کدے ہیں سلام بھامے موتیاں چوگ چگائیے، تربوز نہ ہو ہمیں توڑ مکے لائے جائیے، کدے مٹھے بھامیں سہ منا بڑ پائیے،
میں حدیث دا جڑا اگلا حصہ ہے اوندا مہد ترجمہ کر کے گل مکھانا ادھورا چھوڑنا مناسب نہیں، ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ آقا نامدار نے فرمایا ہیمامہم بطونہم ہیمامہم، انہاں سوچنا ہے تے محض ڈھڈ دا ہی سوچنا ہے۔ اگے میرے نبی نے فرمایا شارفہم متاعہم، شارفہم متاعہم، اپنے لفظان دے اندر ترجمہ کرنا انہاں عزت واسطے کردار نہیں ویکھنا، لیٹرین ویکھنی ہے، لیٹرین ویکھنی ہے۔ اے بڑا اچھا بندہ ہے، انہاں دی لیٹرین بڑی سونی ہے، لیٹرین بڑی سونی ہے۔ لوگاں نے عزت واسطے معیار سامان نو بنانا ہے، مولا دے پیار نو نہیں بنانا، کردار نو نہیں بنانا۔ تا کر کے کنجراں دے آٹوگراف لین واسطے قطاراں لگیاں ہوندیاں نے۔ وہ یارا جس ٹولے نے قوم نو زنا تے لانا ہے، تھی پھیل نو نسل دا وال سکھانا ہے، انہاں دی قدر ہے۔ پر جنہ قال اللہ وقال الرسول قوم نو سنایا، او مسجد دے محراباں دے اندر ادھر ویکھ منہ لکا کے تانے مینے آدھی زندگی گزار دے نظر پہ ہوندے نے۔ میرے نبی نے کڈے دکھ نال فرمایا شارفہم متاعہم، میں محمد اس طرح کے آیا، پر لوگاں نے عزت واسطے یہودی دا سامان ویکھنا ہے، میں محمد دا کردار تے ادا نہیں ویکھنی۔ وہ کڈے چنگے لوگ ہوندے سن، کسے نال پیار پان واسطے، عزت کرن واسطے اون دی سواری اون دی جتی نہیں سن ویکھدے، کردار محمدی ویکھدے سن۔ جدوں دیاں جتیاں ویکھیاں، جتیاں جو گئی رہ گئے، کپڑے ویکھے کافراں کپڑے ہی لان ہے۔ خیر میں حدیث پوری کرنا ہوں۔ میرے نبی نے اگے فرمایا قبلتہم نساؤہم، انہاں دا قبلہ انہاں دیاں عورتاں ہونگیاں۔ ہائے ہائے سونیا، یہ تے بڑے دکھ دیاں داستاناں نے، اج دے جوان نو کون سمجھاوے؟ او ظالم نہ بن۔ رب نے اے دماغ، ایڈا قیمتی دماغ، ایڈی ہولی شے دے بارے سوچن واسطے نہیں بنایا، اچھیاں تے وڈیاں گلاں سوچن واسطے بنایا ہے۔ رب سونے نے اس سب حجاب تے پردہ رکھے آئے تیرا میرا امتحان کرن واسطے، وگرنہ کسے دا کچھ بھی نہیں۔ حسن ہے وہ جھلیا دل دینا ہے، نظرانی پھر دیاں یار اندر پیا چیر دائے۔ اوہ حقیقت ویخ اے تے منی دا قطرہ سی، ان دے اتے رب نے اپنا فن چلا کے اپنے حسن دا پرتاؤ پایا ہے۔ جدو چاہے گا چک رہے گا، دنیا فخر نال آنکھ بھی دین دیئے، میری آواز تے دنیا مردی ہے، میرے حسن تے دنیا مردی ہے۔ چند سال گزر لین دے، تو مرے گا تیرے اتے کوئی نہیں مرے گا، تو مرے گا تیرے اتے کوئی نہیں مرے گا۔ وہ سجنہ ادھر مولا روم نے فرمایا وہ حقیقتہ سمجھن والے، وہ ادھر فلمہ دے کنجر اے سبق دیندے نے کہ زندگی عورت واسطے ہے۔ مولا روم رو کے آخدہ ہے اے جھلے انسان، حقیقت ویخ اے مولا نے پردہ پوایا ہے تیرے میرے امتحان واسطے۔ جدوں چاندہ ہے چک لیندہ ہے، جنی دیر تک چاندہ ہے وخا دیندہ ہے،
جدوں چاہندا ہے چک لیندا ہے غافل نہ بن اس زوال والے دا عاشق نہ بن اس کمال والے دا عاشق بن جن نے ایک قطرے نو ایڈا سونا بنایا فتبارک اللہ احسن الخالقین اے سونا نہیں سونا تے مولا جنہیں نو سونا بنایا وہ جھلیا ایدہ حسن مٹ جانا لے اس نبی نال پیار پا جندے چن نو کدے گرہن نہیں لگیا 14ویں دا چن چڑھدا ہے اخیر گرہن نال منہ کالا کر بیندا ہے پر میرے مدینے دا تاجدار چن چڑھیا ہے او بابے فرید قلندر پاک ورگے جس اس یار نال جڑ گئے نے قسم خدا دی اونا دا سورج تے چن دنیا میں چین چمکیا ہے وہ دنیا دے چن تے سورج نو زوال تے آ سکتا ہے پر میرے بابے فرید تے قلندر پاک دے کمال نو کدے زوال نہیں آ سکتا قبلتہم نساؤہم آخری ٹوٹا فرمایا اولئک لا خلاق لہم عند اللہ فرمایا ایسے لوگاں دی رب دی بارگاہ وچ کوئی قدر نہیں ہوے گی ہائے ہائے میں ہاں تساں ہر ایک کوشش کرتا ہے میری لوگاں وچ قدر بن جاوے اور ظالم بن گئے یہ دماغ ساڑے خیال کیوں مٹ گئے کہ مولا دی نگاہ دے اندر ساڑی قدر بن جاوے آخری جملہ بول کے ختم کرنا ہوا جنہ اپنا کردار اپنا عمل انہوں محفوظ رکھے آمدے بچا بچا کے کہ مولا نو ناپسند آنالا کوئی کام نہ ہو جاوے قسم خدا دی رب انہوں نے یہ عزت دینا ہے وہ جوان تے جوان رہ گئے رب انہوں دے پیچھے ٹرن والے کتے دا ذکر بھی قرآن اچھ کر چھوڑ دے وہ جڑے مولا دی بارگاہ وچ قدر بن جائے پھویں اساں اوکھے ہو جائیے رب انہاں دے کتے نو قدر دیندا ہے او جھلیا جڑے دنیا مردار پیچھے پیندے نے رب دی نگاہ وچ کتیاں نالوں وی بھیڑے ہو جاندے نے کتیاں نالوں وی بے قدر ہو جاندے نے انہاں دی قدر رب دی بارگاہ وچ نہیں رہندی میرے نبی نے فرمایا سی لا تقوم الساعة الا على حصالت من الناس فرمایا لوگاں تے قیامت برپا ہونی ہے کنہ تے ہونی ہے فرمایا لوگ کی چھان پورا ہی ہونگے رب دی بارگاہ دے اندر جویں روڑی تے پیا ہویا سامان ہوتا ہے وہ جھلیا جنہ اللہ دے قرآن نو روڑیاں تے رلتا ویکھ کے دل چ غم نہ پیدا کیتا ہوئے وہ اپنی زندگی دے اندر انقلاب پیدا نہ کیتا ہوئے رب دی نگاہ دے اندر قسم خدا دی او تے روڑیاں دے تیلیاں نالو بھی کہے گزرے ہوندے نے پر جنہ آپ رول کے مولا دے دین دی حفاظت کیتی ہوئے رب العالمین انہاں نو کعبے نالو بھی ود تے عزت عطا فرما چھوڑ گئے علم و بس کریوں یار اکو الف تیرے درکار سمجھن واسطے گلاں دے کافی سن اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ کوئی ایک دی گل دل چ اتار چھوڑے ساڈا عمل بہتر فرماوے انشاءاللہ العزیز اسی طرح تسلسل جاری رہے گا میں جنابروں نے نہیں آکھدا کہ جنابر جلدی تشریف لے کے آیا کرو اگر تساں اس نال مزید اور تاخیر نہ تشریف لے آؤ گے تو مینوں زیادہ خوشی محسوس ہوئے گی کیونکہ میں تہاڈوں پھر سنا دی نیت نال ہی نہیں پواں گا کلیاں بہ کے بیان کردا رہواں گا ایویں تے پھر ذہن چ رہندا بھی آن گے